شان آلیو، السلام علیکم۔ اج میں تہاڈے کول 21 فروری عالمی ماں بولی دیہاڑ لئی لکھی پنجابی شعر سنان نہیں آیا، نہ میں ایتھے پنجابی ثقافتی دیہاڑ دے رنگ سجاون آیا واں تے نہ ہی ایتھے سورمیاں دی شان بیان کر کے بھاشن دین آیا واں، بلکہ جیہڑے پنجابیاں دی آواز بن کے میں ایتھے کھڑا واں، اوہناں دے احساسات نوں جے زبان ملے تے اوہ ایہی کہن، چلھے وچ پین ایہہ تقریراں تے اگ لگے ایہناں شعراں نوں۔ تے میرے آون دا مقصد ایہہ وی نہیں کہ میں تہانوں 47 دی ونڈ اتے لکھے امریتا پریتم دے زخمی بول سنا کے جذباتی کراں۔ کیوں؟ کیونکہ چانن ہجے وی پھٹیا نہیں، رات ہجے وی کالی اے۔ اج وی کیہڑا سکھ اے سانوں، اج وی سن 47 اے۔ اج وی کیہڑا سکھ اے سانوں، اج وی سن 47 اے۔ شان آلیو، اج ایتھے آون تے گل بات کرن دا مدعا اے ہڑھ تے سوکا۔ شان آلیو، پنجاب جس دا ناں ہی دسدا اے کہ پنج دریاواں دی دھرتی اے، ایہہ دھرتی ساڈی ماں اے، ایہہ دریا پنجاب دیاں رگاں نیں تے ایہناں رگاں وچ دوڑدا پانی ساڈا رزق، ساڈی پہچان تے ساڈی زندگی اے۔ پر اج حال ایہہ وے کہ جنے دکھ نیں میرے سینے وچ، اونے تیرے وال نہیں مائے۔ پانی جیہڑا کل تک زندگی سی، اج اوہی زندگی دا سب توں وڈا امتحان بن چکیا اے۔ اج اوہی زندگی دا سب توں وڈا امتحان بن چکیا اے۔ شان آلیو، 200 سالاں توں ساڈی دھرتی تے پنجابی قوم ڈیوائیڈ اینڈ رول دی مکروہ پالیسی دا شکار بنی رہی۔ پنجابیاں نوں مذہب، مسلک، ذاتاں، برادریاں وچ ونڈیا گیا۔ سانوں کمزور توں کمزور کیتا گیا تے آخر ادھر تم ادھر ہم دی سوچ رکھن والیاں نے سندھ طاس معاہدے اتے وی ایہی سوچ وکھائی تے پنجاب دے پنج دریا ونڈ دتے۔ پنجاب جیہڑا قدرتی زرعی ملک سی، اس دے دریاواں دی ونڈ دا نقصان سب توں زیادہ پنجابی کساناں نوں ہویا تے بارڈر دے دوہاں پاسے ہویا۔ چڑھدے پنجاب وچ کدے ستلج یمنا لنک نہر بنا کے تے کدے پنجابیاں دی قاتل اندرا گاندھی دے ناں تے نہر بنا کے پنجاب دا پانی دوجیاں ریاستاں ول بہا دتا جاندا اے۔ شان آلیو، پاکستانی پنجاب دا قابل کاشت رقبہ 10.81 ملین ہیکٹر اے، جدوں کہ سندھ دا قابل کاشت رقبہ صرف 4.90 ملین ایکڑ اے۔ تے ایہہ واضح فرق ہون توں باوجود پنجاب نوں اس حصے دا پانی نہیں ملدا۔ ایہہ اصول اے، جتھے فصل ودھ ہووے، اوتھے پانی دی لوڑ وی ودھدی اے۔ انصاف دی گل اے، سیاست چمکاون دی نہیں۔ انصاف دی گل اے، سیاست چمکاون دی نہیں۔ شان آلیو، ملک تے سانوں اک نوں دو کر کے لبھ گئے، پر دکھ دکھ ہی رہیا کہ چھوٹو جیہا نہ اچا لبھا، بندہ نال دا نہ دوجا لبھا۔ لبھے لیڈر ایتھے کساناں نوں، کوئی بھلا تے کوئی لچا لبھا۔ شان آلیو، کالا باغ ڈیم، ایہہ پروجیکٹ ہڑھ دا علاج نہیں تے نہ ہی ہڑھ دا سبب اے، پر پانی بچاون لئی، بجلی سستی کرن لئی تے پنجاب نوں سوکے توں بچاون لئی ایہہ پنجاب دے حق دا ڈیم اے تے پنجابیاں دی عوام دی ضرورت دا ڈیم اے۔ پر ہر آون والی حکومت کالا باغ ڈیم تے اپنی سیاست چمکاندی رہی۔ کوئی کہندا اے تہاڈا پیو وی نہیں بنا سکدا تے کوئی کہندا اے تہاڈا پیو وی بنا کے وکھائے گا۔ اوہ سیاست کردے رہے تے ساڈا پنجاب اندھیرے، پیاس تے سوکے وچ سڑدا رہیا۔ شان آلیو، یاد رکھو، جتھے حق دبایا جاوے، اوتھے فیر مزاحمت ہی جنم لیندی اے۔ جے پنجاب دے پانی نال ناانصافی ختم نہ ہوئی، تے فیر کئی بلوندر جتانہ ورگے نوجوان علم، دلیل، قانون تے حق دی آواز بن کے میدان وچ اترن گے تے دنیا نوں دس دین گے، پنجابی کدے غلام پیدا نہیں ہوندا۔ کیونکہ پنجاب دھرتی ہمیشہ توں اپنے حق لئی کھل کے بولن والے جمدی رہی اے۔ شان آلیو، ہڑھ تے سوکے دا بحران جذبات نال نہیں، بلکہ پلاننگ، انصاف، سائنس تے اتحاد نال حل ہو سکدا اے۔ سانوں لوڑ اے چھوٹو رام ورگی اچی تے ویژنری سوچ دی، جنہاں دا پہلا دھرم کسانی سی۔ ہاؤسنگ سوسائٹیاں نوں دریاواں دے اندر بناون دی بجائے بنجر زمیناں تے بناون دی، مضبوط ڈیماں دی تے واٹر سٹوریج دی، جدید آبپاشی دے نظام دی، غیر ضروری فصلاں دی کمی دی، کساناں نوں تربیت دیون دی تے دریاواں نوں آلودگی توں پاک رکھن دی۔ جے اسی اج فیصلہ نہ کیتا تے کل ساڈیاں نسلاں پانی لئی ترسن گیاں۔ شان آلیو، دریائے نیل نوں تے مصری ہر سال صرف اک دلہن دی بلی دیندے سن، پر ساڈے دریا پنجاب دی 322 دلہناں دے سہاگ تے ایہناں نال 822 ارب روپے دا لاگ وی روڑھ کے لے گئے۔ اج حضرت عمر جیہا ایمان حاصل کرنا تے اساں گناہگاراں لئی ممکن نہیں کہ اسی ایہناں دریاواں دے نام خط لکھ کے ایہناں نوں ہڑھ تے سوکے توں ڈک سکیے، پر ایہہ تے ممکن ہے کہ حضرت عمر جیہی انتظامی سوچ دی روشنی وچ اسی مستقبل دی پیش بندی کریے کہ اگلے سال جد مون سون دا سیزن آوے، اوہ ساڈے لئی رحمت بنے، زحمت نہ بنے۔ آؤ اج عہد کریے کہ اسی ذمہ دار شہری، ذمہ دار کسان تے ذمہ دار حکومت بن کے سوچاں گے تے قدم وی چکاں گے، کیونکہ پنجاب دا مستقبل صرف پانی نال نہیں، ساڈی غیرت، ساڈی اتحاد تے فیصلہ کرن دی ہمت نال جڑیا ہے۔ آخر تے میں شعر کہواں گا، پانی دے ہر قطرے دی مانگ جاگ پنجابی جاگ، جاگ پنجابی جاگ۔ نعرہ، نعرہ، نعرہ پنجابی۔ جیئے، جیئے۔ تہاڈی توجہ دا بہت شکریہ، رب راکھا۔